بعد انہاں the time تاں نہیں بندا جی، بس مجبوری۔ میں دعوت دیساں جناب عارف خان بلوچ ہوراں نوں کہ سٹیج تے تشریف لیاون۔ وعلیکم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ باعث مجبوری جی، کافی عرصہ ہو گیا، میں کبھی رباعی کہ لجپال تے سخی اے گھرانہ حسین دا۔ واہ، واہ، لجپال تے سخی اے گھرانہ حسین دا، میں کیوں نہ روز گاواں ترانہ حسین دا۔ سبحان اللہ۔ تارا دے چن کرائی اے دھی بھین دی پہچان، سارے تے بان ماندے زمانہ حسین دا۔ واہ جی واہ۔ محشر تائیں نہیں مٹ سکدا میرے پیر شبیر دا غم اے۔ واہ۔ حقدار علی دے پتراں دی تائیں اکھراں دی قربان۔ نام اے۔ عباس وفا دی کربل وچ کیتی انج تاریخ رقم اے۔ اسے کان زمانہ چا ٹردا سرکار دا پاک علم۔ واہ۔ شبیر دے وانگوں کہیں پڑھنا اے نیزے تے پاک قرآن اے۔ کائنات دے وچ کوئی ہور وکھا جیندا دین تے ہے احسان۔ واہ، واہ، کیا بات۔ دودھ پیندے بال اے کون کوہیندا کربل اچ مار دھیان اے۔ کیہڑا جوڑا ای تیر تے اصغر دا، اجاں تائیں تاریخ حیران۔ خان صاحب، دوہڑا مڑ پڑھیا۔ ایہو شعر پڑھو۔ شبیر دے وانگوں کہیں پڑھنا اے نیزے تے پاک قرآن اے۔ کائنات دے وچ کوئی ہور وکھا جیندا دین تے احسان۔ کیا بات۔ دودھ پیندے بال اے کون کوہیندا، کربل اچ مار دھیان اے۔ کیہڑا جوڑا ای تیر تے اصغر دا، اجاں تائیں تاریخ حیران۔ ہائے۔ واہ۔ چن چڑھدا جدن محرم دا، چیت امدا ظلم ستم اے۔ حبدار بتول دے بچڑے دی ہر اکھ ہوندی پر نم اے۔ ہر ہتھ اچ عارف خان ہوندا اے، عباس دا پاک علم اے۔ اساں کرنا اے حشر دیہاڑے تائیں ساتھ فرض شبیر دا غم۔ آخری شعر ہے جی، اس توں بعد دو بولیاں سنائیساں۔ بسم اللہ جی۔ کہ کسے دین دی خاطر کربل وچ سارے من کے امر خدا دا۔ کسے دین دی خاطر کربل وچ سارے من کے امر خدا دا۔ دھی بھین دی اج پہچان جے ہے، احسان ہے بھین بھرا دا۔ تے جویں علم گواہ ہے محشر تائیں عباس دی پاک وفا دا، توں وی چیتا عارف رکھیا کر کوئی حسین دی پاک رضا۔ واہ واہ، کیا بات۔ بولی کہ تیرے ہوندیاں فرات دیاں پانیاں۔ تیرے ہوندیاں فرات دیاں پانیاں، سادات ساری تسی پشت۔ سادات ساری تسی۔ کوئی حسین وانگوں ہک چا وکھایو۔ کوئی حسین وانگوں ہک چا وکھایو، جیں نیزے تے قرآن۔ واہ، واہ، واہ۔